ولذالین اللہ حافظ محمد مامی وعلی قلبی والفاطمات وكذا والحسن يميني حسين يساري هؤلاء التاره سحراه أهلي ومالي وجراني وجراودي وبرحمتك يا أرحم الراحمين. اللهم صل على سیادات مہتا چودھویں رات دا چاند اکبر کل سونے آدھا سلطان تیری فجر پورو شنی موک ویسی میدان دے جانے سیادات مہتا چودھویں کل سونے آدھا سلطان کل فجر تائی تیری روشنی مک ویسی میدان ڈالے جانے سیادات کل زہرا ویلے میری کچھ ویسا
بات نانے دی او تمی ٹھیکڑی واری بات نانے دی تے کھڑا پتر کو پاک بدماوے تیرے دیجا تے اکبر دی کھڑا تاکل انگ اناک بلا تیری منظر دیکھتے سین معصومہ تے کھڑی پیو کو یاد سواوے توڑے ہنتا کرے کو بھیج تا بابا دینا سگنا کو آوازانا دیش چاہتے آج رہی تیرے ویلے علیق بتا آگے ویلا ہے قریب کربلا پر میں دن اکبر جلدی نہ کار میں بینا دے نال والا کار آیا میں اکبر دینا ملوے تھا جڑا قریب کربلا نے